نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب يسر ولا تعسر وتمم بالخير رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي
ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ووجوه يومئذ باسرة تظن أن يفعل بها فاقرة ہر قسم دیاں حمداں ثناواں بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں اللہ سبحانہ وتعالی دی ذات اقدس سے واسطے جڑا کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا اور حاجت روا ہے مختصر جامع حمد و ثنا تو بعد درود و سلام آقا دو جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المذنبین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے حضرات گرامی قدر دنیا تے اللہ دی آزمائش آ جائے بیٹی دا نکاح کیتا جائے گھر نہ بسے معاشرہ آمد ہے کہ بڑی بد نصیب ہے بندہ کاروبار کرتے کاروبار نہیں چلتا بندہ آمد ہے یار بڑا ہی بد نصیب انسان ہے کوئی بندہ غریب ہے اپنا گھر نہیں کرایہ دار ہے پریشان ہے معاشرہ آمد ہے اے دنیا دے لوگ آمدے نے یار بیلی آمدے نے
ہمسائے رشتہ دار تانا دیندے نے یار ایدے نصیب بڑے مارے بد نصیب انسان کون ہے؟ غریب بندہ بد نصیب نہیں، پریشان بندہ بد نصیب نہیں۔ بد نصیب کون ہے کہ قیامت دا دن ہوئے گا، سامنے جنت اور جہنم ہوئے گی، اللہ دی فوج فرشتے کھڑے ہوں گے، یوم یفر المرء من اخی و امہ و ابی و صاحبتہ و بنی۔ رشتہ دار کم نہیں آ سکن گے، مال پیسہ درم دینار یورو پاؤنڈ کم نہیں آن گے، کوئی رشتہ داری کوئی تعلق داری کوئی سفارش نہیں کر سکے گا جب تک اللہ دا حکم نہ ہوئے۔ یہ سمجھو کہ جویں ہر رشتہ ٹوٹ گیا ہے، ایک کوئی سہارا ہوئے گا وہ کلے اللہ دا ہوئے گا، جدوں سہارا ہی ایک کلے اللہ دا سہارا ہے، پھر اللہ آنکھ دین کہ میں بندیا تیرے وال نظر رحمت نال ویکھنا ہی نہیں، تینوں گناہاں تو پاک کرنا ہی نہیں، تینوں جہنم تو آزاد کرنا ہی نہیں۔ دسو او دے تو بڑا بد نصیب روح زمین تے کوئی ہو سکتا ہے؟ اے اصل بد نصیبی ہے جنہاں نو قیامت دا دن ہوئے گا، عرش والا رب نظر رحمت نال نہیں دیکھے گا، اللہ گناہاں تو پاک نہیں کرن گے، اللہ رب العالمین جہنم تو آزاد نہیں کرن گے۔ حالتاں کیفیتاں کی ہون گیاں، اللہ رب العالمین نے قرآن اندر اعلان فرما دیتا ہے۔ آج دی ملاقات دا سبق نوٹ کر کے لے جاؤ، بد نصیب کون ہے اور بدبخت انسان کون ہے جیڑا قیامت والے دن اللہ دے دربار دے اندر پہنچے گا، نمازاں بھی لے کے آئے گا، روزے بھی لے کے آئے گا، عبادات بھی لے کے آئے گا، لیکن اللہ رب العالمین دے ہاں اس بندے نے ایسے جرم کیتے ہون گے جدی وجہ نال اللہ دیاں عبادات نو ضائع کر کے جہنم دا ایندھن بنا دے، اور حالتاں کیفیتاں کی ہون گیاں۔ سورت دا نام سورہ ملک ہے، اللہ ذوالجلالہ والاکرام کی اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، آمینہ دے لال دے قلب اطہر تے اللہ دے قرآن دیاں بارشاں۔ اللہ فرماندے نے محبوب جی اجے ویلا آیا نہیں، زندگی دے اندر انہاں تک پیغام پہنچا دیو۔ اللہ سونے کیڑا پیغام ہے، کیڑا اعلان ہے، محبوبہ قیامت دیاں دیواراں تک پیغام پہنچا دیو۔ اللہ رب العالمین فرماندے نے وَلِلَّذِينَ كَفَرُوا بِرَبِّهِمْ عَذَابُ جَهَنَّمَ وَبِئْسَ الْمَصِيرُ إِذَا أُلْقُوا فِيهَا سَمِعُوا لَهَا شَهِيقًا وَهِيَ تَفُورُ
تکاد تمیز من الغیظ کلما القی فیہا فوج سألہم خزنتہا الم یأتکم نذیر قالوا بلی قد جاءنا نذیر فکذبنا وقلنا ما نزل اللہ من شیء ان انتم الا فی ضلال کبیر۔ آئیے لوگوں ترجمہ سماعت فرماؤ، ترجمہ نوٹ کر کے لے جاؤ۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے وَلِلَّذِينَ كَفَرُوا بِرَبِّهِمْ عَذَابُ جَهَنَّمَ، اور خاص وہ لوگ کیڑے لوگ جنہاں نے اللہ دا انکار کر دیتا ہے، اللہ دی ربوبیت دا انکار کیتا ہے، اللہ نو اللہ رب مان دے ہی نہیں۔ اے لمبا موضوع ہے، کلی گفتگو کرانگے۔ آئیے لوگوں جنہاں نے انکار کیتا ہے، اللہ دے صفات دا انکار کر دیتا ہے، اللہ دے کمالات دا انکار کر دیتا ہے، فرمایا جنہاں نے اللہ دے حکمہ دا انکار کر دیتا ہے۔ وَلِلَّذِينَ كَفَرُوا بِرَبِّهِمْ عَذَابُ جہنم، اللہ فرماتے نے اونا واسطے جہنم دا عذاب ہے۔ وَبِئْسَ الْمَصِيرُ، اور جہنم نو عام جگہ نہ سمجھے آجے، اے بڑا ہی خطرناک ٹکانہ ہے، بڑا ہی برا ٹکانہ ہے۔ اور اللہ فرماندے نے اِذَا أُلْقُوا فِيهَا سَمِعُوا لَهَا شَهِيقًا، اللہ فرماندے نے جدو انہوں جہنم وچ سٹیا جائے گا، مومنہ بادیا ذرا دل تے ہاتھ رکھ کے ترجمہ سن، اللہ آمدے نے جدو جہنم وچ سٹیا جائے گا، جہنم دی وحشت کیڑی ہوئے گی، جہنم ٹکانا کیسا ہوئے گا، انج دیاں آوازاں سنن گے جویں گدا زوردار چیخاں مار دائے، ہائے اللہ میری توبہ، اللہم لا تجعلنا منہم، اللہ سانو انہاں وچ شمار نہ کری۔ آمین آمدے لال دے قلب اطہر تے قرآن ہے، اللہ فرماندے نے اِذَا أُلْقُوا فِيهَا سَمِعُوا لَهَا شَهِيقًا وَهِيَ تَفُورُ تَكَادُ تَمَيَّزُ مِنَ الْغَيْظِ، اے جہنم جیڑی ہے نا اتنی شدت پکڑے گی، اتنے غصے دے اندر آئے گی، انج جوش مارے گی، اللہ آمدے نے انج لگے گا جویں پھٹن لگی ہے، اتنے غصے دے اندر، اتنے جوش دے اندر ہے، اللہ آمدے نے تَكَادُ تَمَيَّزُ مِنَ الْغَيْظِ كُلَّمَا أُلْقِيَ فِيهَا فَوْجٌ، جدوں گروہ تر گروہ جہنم وچ سٹے جان گے، سألہم خزنتہا الم یأتکم نذیر، اے جہنم دے دروغے، جہنم دے نگران سوال کرنگے، اوہ توانو کوئی ڈران والا نہیں سی آیا، توانو اللہ دا پیغام سنان والا نہیں سی آیا، قالو کہنگے بلا
قد جاءنا نذیر، ہاں ہاں آیا سی سانو ڈران والے آئے سن، رب دا پیغام سنان والے آئے سن، فَكَذَّبْنَا پس اسی جھٹلا دیتا ہے، اسی منیا ہی نہیں، وَقُلْنَا اگو اسی مننا علیحدہ گل ہے، اسی اگو جواب کی دیتا ہے، مَا نَزَّلَ اللَّهُ مِنْ شَيْءٍ۔ میاں جی آج بھی کوئی حالات نے قرآن دی آیت سامنے آ جائے نا، میرے مزاج نل ٹکرا جائے، میرے جڑا کم کرن لگا دے نال ٹکرا جائے نا، اسی کدو منن واسطے تیار ہیں۔ اور اے اونا لوگاں دا تذکرہ اللہ فرما رہے ہیں، ہم نے فَكَذَّبْنَا وَقُلْنَا مَا نَزَّلَ اللَّهُ مِنْ شَيْءٍ، اسی آکھیا جیڑا تسی پیغام سنام دے ہو اللہ نے تے کوئی چیز نازل ہی نہیں کی دی، ان انتم الا فی ضلال کبیر۔ اور سانو ہدایت دیاں دعوتاں دین والے ہو، تسی تے آپ ہی بہت بڑی گمرائی دے اندر۔ آئیے لوگو آج بھی تے کوئی حال لینا، اگر کوئی حق دی گل دسے، اگر قرآن تے حدیث دی گل دسے، اسی آنے جا جا چلے جا، سانو بڑیاں آیتاں روایتاں سنانا ہے، اپنیاں کیفیتاں تے ویکھنا، اسی او دے عیبانو اچھالن لگ جانے ہیں۔ اللہ دے قرآن نے نقشے کھچے نے فرمایا وَقَالُوا لَوْ كُنَّا نَسْمَعُ أَوْ نَعْقِلُ، اور پھر کی کہن گے جدو جہنم وچ سٹے جان گے، اینجے سامنے جہنم آئے گے تے کہن گے یار کتے اسی سونی لیندے، او ناکلو عقل کلو کم لے کے سمجھ لیندے، ما کننا فی اصحاب السعیر۔ اگر اسی سن لیں دے مان لیں دے آج اسی اس آگ دے وچ نہیں سی ہونا، آج اسی انہاں دے نال نہیں سی ہونا، آج ساڑیاں حالتاں اے نہیں سی ہونیاں۔ اللہ نے میاں پہلے ہی پیغام دے دیتے نے، بعد وچ پچھتانا پے گا، اس ویلے پچھتان دا کوئی فائدہ نہیں ہوئے گا۔ آئیے میں صحیح البخاری دا پڑھن لگا جے، تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمین آمدے لال فرماندے نے ایسا بد نصیب جنہوں اللہ نے حکمرانی عطا کی دیئے، اللہ نے انہوں بادشاہی عطا کی دیئے، اللہ نے انہوں رعایا عطا کی دیئے، اور انصاف نہیں کردہ رہا، اپنے عہدے دا نجائز فائدہ چکدہ رہا۔ میاں جی اج دا جمعہ ضائع نہ کرے آجے، پوری توجہ میرے ول کرے آجے، خطیب دے تخیل دے نال چلے آجے۔ میں آمینہ دے لال علیہ السلام دا پیغام رکھن لگا جے، میرے محبوب نے فرمایا جڑا حکمران ہے نا، بلکہ ایک اور حدیث نوٹ کر کے لے جاؤ تاکہ گل سمجھ آ جائے۔ میرے محبوب فرماندے نے کلکم رائن وکلکم مسئول عن رعیتہ، میرے محبوب فرماندے نے
ہر بندہ نگران ہے، ہر بندہ حکمران ہے، ہر بندہ مسئول ہے۔ میاں اسی ملک دے حکمران دے بارے تبصرے دے کرنے ہاں۔ اج سوچنا 2.5-3 مرلیاں دا حکمران تے میں گئیاں، یار اج 5 مرلیاں دا حکمران میں وانا۔ میاں اپنے آپ تے حدیث لے کے ذرا محاسبہ کریے، اج سارے ملک دی رعایا نہیں، میری بیوی تے میرے بچے تے میری رعایا میں۔ محبوب نبی فرماندے نے اس رعایا دے بارے، اس نگران، اس مسئول، اس ذمہ-دار نو پوچھیا جائے گا جس وقت انہیں نا انصافیاں کیتیاں ہون گیاں اور 2.5 مرلیاں 5 مرلیاں دے حکمرانہ آجا ذرا متوجہ ہو جا۔ میرے پاک پیغمبر فرماندے نے جنہیں اپنی اولاد دیاں تربیتاں نہ کیتیاں ہون گیاں، بیٹی جوان ہو گئی ہے موبائل تے لے دیتا ہی، انہوں FABA دیاں ڈگریاں تے لے دیتیاں نے، کالج یونیورسٹیاں دے داخلے تے لے دیتے ہی، ہاسٹل دے اندر کرایہ پر کے رہن دا انتظام تے کر دیتا ہی۔ اگر بیٹی دیاں تربیتاں نہ کر سکے قیامت دا دن ہوئے گا، اے بد نصیب اللہ دی عدالت اندر جائے گا۔ اللہ رب العالمین اس بندے وال نظر رحمت نہ نہیں ویکھن گے، مومن آبادی کی بنے گا ادوں جدوں سہارا بھی کلا اللہ ہوئے گا، سارے حساب تے چھڑ دین گے تے اللہ ہی نظر رحمت نہ ویکھے۔ میاں تیریاں میریاں پھر کی حالتاں ہون گیاں۔ اللہ نے پوچھنا ہی اے پتران دی تربیت کیوں نہیں کیتی، اللہ نے پوچھنا ہی اے بیٹیاں دی تربیت کیوں نہیں کیتی۔ میاں جڑا بندہ تیوس ہے نا، تیوس بندہ ادو پتہ ہے کہ میری بیوی بے پردہ ہو کے بازار جھمدی ہے، انہوں پتہ ہے میری جوان بیٹی بے پردہ ہو کے انج کالج تے یونیورسٹی جھمدی ہے۔ اے تیوس بندے تے اللہ دی لعنت بھی ہے، لیکن یار قیامت دا دن ہوئے گا، اللہ اس تیوس بندے وال نظر رحمت نہ نہیں ویکھن گے۔ حاکمہ آ میں تینوں دساں ایک پہلی چیز ذہن وچ رکھ لئی، اولاد دی تربیت دے بارے میرے رب نے پوچھنا ہے، اولاد دی تربیت دے بارے رب دے سامنے کھڑا ہو کے جواب دینا پوے گا۔ اس بیوی بچیاں دا حکمران اللہ نے تینوں بنایا ہے، کلکم راعٍ وکلکم مسئول الرعیتہ۔ میاں میں اپنی اولاد تے بیوی دا جواب دیاں، اولاد جوان ہو گئی نا، میرے محبوب فرماندے نے اینا اندر انصاف کریا کر، جا جا کے عدالتاں دے چکر لگا، اوتھے تینوں کئی بیبیاں ملن گیاں جڑیاں پراہنوں ترلے لیندیاں نے ویرا مینوں وراثت وچ میرا حصہ دے دے، میرا حق دے دے، یا عدالتاں دے اندر کیس نظر آن گے اے بھائی اپنی بہن دا حق کھا گیا ہے، اے باپ نے انصاف نہیں کیتا، ساری جائیداد اپنے پتران دے نام لگا دیتی ہے۔ میاں بے انصافی کریں گا، قیامت دا دن ہوئے گا، اللہ تینوں قبر وچ اٹھان گے نا جنوں ادو حالتاں کی ہون گیاں، ستا زمیناں دا توک گلے وچ پا دین گے۔ آمینہ دے لال نے فرمایا لوگو انج دے معاملے نہ کر کے جایا جے، قیامت دے دن تو آڈے کمدیاں تے اونٹھاں دا بکریاں دا وزن ہوئے، ایسے وزن دے نال میدان محشر وچ جانا پوے۔ آئیے لوگو ذرا توجہ فرمائیے،
اللہ نے تینوں حکمرانی دیتی ہے، انصاف کر کے جائیں۔ مینوں یاد آ گئے نبی دے یار، نبی دے بھی جانثار صحابہ نے اپنی جیباں وچ وصیت نامے پائے ہوندے کہ میرے مرن تو بعد اے میں انصاف کر چلا جے، میرے مرنے تو بعد اگر بے انصافی ہو جائے میں ذمہ بری ہو جاواں۔ اج تیوں میں کنج دیاں حالتاں نے آپ اسی دھیاں دا گلا گھٹ کے انہاں دا حق اپنے ہتھی چک کے اپنے پتراں نوں دے دینے آ۔ حضرت جی میں پرسوں بدھ والے دن دی گل جے، آؤ میں دساں حشاش بشاش کرانا۔ میں جس وقت گھر گیا او مریض سن، مریض ویکھن گیا، باپ نو آندے نے کہ باپ بیمار رہندا ہے، ایدا ذہنی توازن ٹھیک نہیں۔ باپ نو ملیا تے او دیاں اکھیاں ڈل پئیاں۔ میں کہا بابا جی خیر تے ہے وے؟ بابا جی آندے نے مینوں اللہ نے 7 بیٹیاں دتیاں نے، ایک بیٹا دتا ہے۔ آندے نے میں اپنا ساری زندگی دا سرمایہ جمع پونجی اپنے پتر نوں دے دیتی ہے۔ اگوں میرے پتر نے مینوں پاگل کہنا شروع کر دیتا ہے۔ پتر قلعے بان پھڑ دے اندر تو شیطان ہے، ہائے اللہ میری توبہ، ایتھوں چلے جاؤ۔ میں کہا بابا جی شریعت دے خلاف کم کر بیٹھے ہو، اللہ دا عذاب تے ہن آ کے ہی رہنا ہے۔ اپنی زندگی دے اندر سارا کچھ پتھر دے نام لوا دیتا جے، ہن ایدی سزا تے مل کے ہی رہنی ہے۔ میاں انصاف کری، انصاف کری، نہیں تے دنیا تے بھی تکئی، آخرت دے اندر بھی ذلت مقدر بن جائے گا۔ لوگو آؤ میں جڑا پیغام دینا چاہنا، اپنی گھر دی 4 دیواری دے اندر اسلام لے کے آؤ، گھر دی 4 دیواری دے اندر آمنہ دے لال دا نظام لے کے آؤ، دین لے کے آؤ۔ اگر تیرے گھر دے اندر تیری بیوی بے نماز ہے، تو پہلی صف دا نمازی ہے، میاں قیامت دا دن ہوئے گا نام، اللہ دی عدالت ہوئے گی، اللہ تینوں سوال کرنگے آپ تے نمازاں پڑھ دے رہے ہیں، بیوی نو نمازاں کیوں نہیں پڑھائیاں؟ اگر بیٹا بیٹی نا فرمانے بے نمازی ہے تو تربیت نہ کر سکیا، میاں قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت میں جواب دینا پڑے گا۔ اور ایسا بد نصیب نہ قیامت دا دن ہوئے گا جدوں ایک کوئی اللہ دا سہارا ہوئے گا نا، اللہ رب العالمین بھی کہہ دیں گے فَاعْتَرَفُوا بِذَنبِهِمْ، جدوں اعتراف کر لین گے ساڈے کول گناہ ہوئے نے، اقرار کر لین گے، گناہ من لین گے، اللہ فرمان گے فَسُحْقًا لِأَصْحَابِ السَّعِيرِ، انہوں دور کر دیو، ایک جہنم دا بالن نے۔ میاں توجہ کر، ذرا توجہ کر، پہلی گل سمجھ لے، تیری بیوی دے بارے تینوں سوال کیتا جائے گا، اولاد دے بارے تینوں سوال کیتا جائے گا، اپنے گھر دے ماحول نو بہتر بنا لے۔ اگر تیرے گھر دے اندر کوئی غیر شرعی کام ہے او دا جواب تینوں دینا پوے گا۔ اگر بندہ مڑدا ہی نہیں، توبہ کردا ہی نہیں، بے غیرت تے تیوسی بن جاندا ہے، آمینہ دلال فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جدوں اکو ہی آس ہوئے گی، آج اللہ نے رحمت کرنی ہے تے جنت ملنی ہے، ادوں اللہ رحمت تو محروم کر کے اعلان فرمان گے اس تیوسی
دیوس بندے نو اس بے غیرت بندے نو اٹھاؤ الٹا کر کے ہاتھ پیچھے بن کے جہنم وچ سٹ دیتا جائے ہائے اللہ میری توبہ اے چیزاں ذہن وچ رکھنیاں اے سبق نو یاد کر کے لے جایا جے ایک اور بد نصیب آئے گا جیڑا بندہ متکبر ہے تکبر کرن والا اکڑن والا ضدی بندہ جھگڑالو بندہ اپنی گل منون والا بندے نو بندہ سمجھن والا نہیں جدے اندر عاجزی نہیں جدے اندر انکساری نہیں بس میں دی راٹی لائی جاندا ہے آندا جو میں او کوئی ہو ہی نہیں سکدا جدے اندر نرم گوشائی نہیں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اے بندہ قبر وچوں اللہ اٹھان گے اللہ اینو کیڑی جیسا جسم عطا کر دین گے لوگ اینو پیراں وچ روندن گے اے دا غرور تے تکبر پیراں وچ روندا ہوئے گا نالے روئے گا نالے چلائے گا نالے چیخا مار کے آکھے گا یقولون یا لیتنا اطاعنا اللہ و اطاعنا الرسول ہائے کاش ہائے کاش ہائے کاش میں دنیا تے اللہ تے او دے رسول دی گل من لیندا اللہ تے او دے رسول دی فرما برداری کر لیندا پر او پچھتان دا کوئی فائدہ نہیں انج ڈگدا ٹھندا روڑدا ذلیل ہوندا اللہ دی عدالت وچ آئے گا آمین دے لال فرماندے نے اے دے کول نمازاں بھی ہون گیاں اے دے کول زکات بھی ہوئے گی اے دے کول صدقات بھی ہون گے اے دے کول روزے بھی ہون گے اللہ رب العالمین اے دیاں عبادتاں نو ضائع کر کے ہوا منصورا ہوا دے اندر نیکیاں نو تحلیل کر کے اے دے تکبر دی وجہ تو اللہ اینو اٹھا کے جہنم دا ایندھن بنا دے حضرت صاحب اج دے دور دے اندر اسی کدوں ملازم نال چنگا سلوک کر رہے ہیں بندہ اصل عاجز ہو جے جڑا ملازم نال خیر خائی کرتا ہے اپنے نوکر نال چنگا سلوک کرتا ہے ماڑے نال چنگا سلوک کرتا ہے اور ساڈا تے جتھے دا لگ جائے پتہ لگ جائے کہ میری لات اتے وے اسی کڈ وٹ دینے ہاں کہ اج تے داڑ تھلے آیا ہے پرانیاں ساریاں کسراں کٹاں گے ہائے اللہ میری توبہ میاں قیامت ہون والی ہے اقترب للناس حسابہم سر تے قیامت آ گئی ہے لگ پتے جان گے اور ایک پیغام میرا پیغام نہیں ایک پیغام کدھا ہے تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے بندہ اللہ دی عدالت میں جائے گا اللہ نظر رحمت نہ نہیں ویکھن گے اللہ گناہاں تو پاک نہیں کرن گے اللہ اٹھا کے جہنم دا ایندھن بنا دین گے تین بندے یاد رکھے آجے ایک حاکم ہو گیا ایک دیوس ہو گیا تیسرا بندہ متکبرہ ہو گیا تیرے میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال فرماندے نے چوتھا بندہ کیڑا ہے؟ چوتھا بندہ اللہ نے مالو زر دیتا ہے، اللہ نے حالات چنگے کر دیتے ہیں، انہیں کسے نال خیر خائی کر دیتی ہے نا، جس وقت کسے نال نیکی کر دیتی ہے موقع ملے آؤ احسان کر کے احسان جدلا دیندہ ہے، اندر یار فلان موقع دینا میں تیرے کم آیا، فلان موقع دے میں تیرے نال خیر خائی کی تھی، کی معنی بنے گا؟ چار بندیاں جو کھڑے ہو کے اپنی نیکی نو ظاہر کر دے، اپنے احسان نو اونچا کر دے، اگلے بندے نو نیواں کرن دی کوشش کر دے، میرے محبوب پیغمبر فرماندے نے قیامت دا دن ہوئے گا احسان کر کے جدلانو والا اللہ دی عدالت وچ آئے گا نا، اللہ نو اتنا برا بندہ لگدا ہوئے گا، اللہ اس بندے وال نظر رحمت نال نہیں ویکھن گے، اللہ اس بندے نو گناہاں تو پاک نہیں کرن گے، اللہ پاک نے اس بندے دا ٹھکانہ جہنم بنایا ہے۔ ویر جی چار گناہ ہو گئے نے، پہلا اپنے گھر دی حکمرانی دی اصلاح کی ہے، دوسرا اپنے اندر غیرت پیدا کی ہے، دیوسی تے بے غیرتی تو اپنے آپ نو بچائیے، اور تیسرا تکبر تو بچ جا، عاجز ہو جا، انکساری دے اندر آ جا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جو مسجد دے دروازے دے کھڑے نے، میرے نبی دے یار سجے کھبے کھڑے نے، امیر المومنین حضرت عمر آندے نے اے عمر تیری کی اوقات ہے، تو تے اونٹ چرایا کردا سی، تینوں تے اونٹ بھی صحیح نہیں سی چرانے آندے، تیرا باپ تینوں ماریا کردا سی۔ گل کئی دے اگے چل پے نے، کسے پوچھیا امیر المومنین اج دی تقریر تے سمجھ نہیں آئی، فرمایا لوگو اے تقریر میں تواڈے واسطے نہیں کیتی، ایک بندہ میرے قریب آیا تے میریاں تعریفاں شروع کر دتیاں، جدوں انہیں میریاں تعریفاں کیتیاں شیطان نے وسوسے پائے، اے عمر تیریاں کیا شاناں نے، عمر تیرا کیا مقام ہے؟ عمر آمدے نے اے تقریر تے میں اپنے واسطے کی دی ہے تاکہ شیطان دے وسوسے تو بچ سکاں، میاں انہوں عاجزی کہندے نے، انہوں انکساری کہندے نے، انہوں نرم طبیعت کہندے نے، اپنی کدی بہ کے تنہائی وچ اصلاح تے کر کے وے یار میں سارا دن اج کدے نال زیادتی کر کے آیا، اج کنوں گال کٹیا، او دی بھی تے عزت نا، اج کدی عزت حملہ کر کے آیا، اللہ دی قسم تکبر دے جالے نکل جان گے، اے شیطان دے وسوسے نکل جان گے، شیطان دے وار تو بچ جائیں گا۔ چوتھا میاں نیکی کر دریا میں ڈال، نیکی کر کے کدی یاد نہ رکھیا کر، لوگاں دیاں نیکیاں بھولیا نہ کر، اپنی نیکی نو دہرایا نہ کر، اپنی نیکی نو ظاہر نہ کریا کر۔ رب دا قرآن آندا ہے وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ من قبل ان یأتی احدکم الموت ان یأتی یوم لا بیع فیہ ولا خلۃ ولا شفاعۃ۔ ایک اور مقام اللہ فرماندے نے ان یأتی احدکم الموت فیقول ربی لولا اخرتنی الی اجل قریب،
मियाँ बंदा रब को मोहलत मंगे गा, अल्लाह मोहलत दे दे, अल्लाह आखणगे मैं मोहलत दे दवां ते की करेगा? आंदा अल्लाह तेरे दिते हुए रिज़्क विचों मैं तेरे राह विच खर्च करके वा असद्दका वा अकुम मिनस सालिहीन। अल्लाह तेरे राह विच खर्च करके सिद्दीकीन सालेहीन विच अपना नाम लिखवा लवा। मियाँ इते होवे ना जेड़ा खर्च नहीं सी करदा, जेड़ा खर्च करके मुड़ के किसी नूं जलील करदा रहा। आमिना दे लाल फरमांदे ने कयामत दा दिन होएगा, एहसान करके जतलान वाला बदनसीब अल्लाह ताला दे वल नजर रहमत नाल नहीं वेखणगे, अल्लाह इनू गुनाहां तो पाक नहीं करनगे, एदा ठिकाना जहन्नम होएगा। दोहरा लो, एक हाकम है, दूसरा जेड़ा बंदा दयूस है, तीसरा जेड़ा मुतकब्बरा है, चौथा बदनसीब होवे जेड़ा एहसान करदा है, नेकी करदा है ते नेकी जतला दिंदा है। चार बंदे आओ हुन एक और हदीस सुनो, तेरे मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आमिना दे लाल फरमांदे ने एक बंदे नूं पता है इन्हां दुआं दा फैसला है हक ते केड़ा है। बंदा हक दा साथ नहीं देंदा, चंद पैसे चंद टकियां दी खातर, चंद पाउंड चंद यूरो चंद दिरहमो दिनार दी खातर बंदा अपना साथ हक दा छड्ड के इस झूठे बंदे दा साथ दे दिंदा है। आमिना दे लाल फरमांदे ने एदे तू बड़ा बदनसीब कौन है, एदे तू ज्यादा बदबख्त कौन है जिन्हों पता होए ऐ मेरा वीर हक देवे, पैसे लैके झूठियां गवाहियां दे देवे, झूठ दा साथ दे देवे। आज जाओ अदालतों दे चक्कर लगाओ, बल्कि जाओ जेल खानियां दे चक्कर लगाओ, कई तुहानू अपनी दास्तान सुनानगे, यार मेरे यार नहीं मेरे खिलाफ गवाहियां झूठियां दे दित्तियां, मेरे खिलाफ खड़ा होने वाला कोई बगाना नहीं, मेरा यार मेरे नाल बैण उठन वाला। आमिना दे लाल फरमांदे ने ऐ झूठ दा साथ देण वाला, झूठियां गवाहियां देण वाला कल कयामत दे दिन अल्लाह दी अदालत विच आएगा। अल्लाह जुल जलाली वाले कराम एदे वल नजर रहमत नाल नहीं वेखणगे, अल्लाह गुनाहां तो पाक नहीं करनगे, अल्लाह ने एदा ठिकाना जहन्नम बना दिता है। पांच बंदे हो गए, तवज्जो करे आज ऐ सबक याद करना है, भुलना नहीं, बल्कि घर जाके जेड़े नहीं ना आए जुम्मा पढ़न उन्हां तक पैगाम पहुंचा देना। बल्लिगू अन्नी वलौ आया, एक आयत एक हदीस एक फरमान सुन के जाओ ना, तुहाडे ते लाजम हो गया अगे पैगाम पहुंचा दो। पता चले घर दे हुक्मरान तुसी हो, तुहाडी बीवी बच्चियां दा तुहाडे को सवाल किया जाएगा। अगर तुसी इंसाफ ना कर सके, तरबियत ना कर सके, मियां क़यामत वाले दिन इको ही सहारा रब दा है, ओ भी रब्बुल आलमीन नजरे रहमत नाल ना वेखण और सहारा ना देण, दस मियां तेरा मेरा की हाल होएगा। दूसरा दयूसी छड़ दे, बेगैरती छड़ दे, जवान बेटी को टच मोबाइल पकड़ ला, घर दा माहौल सीरियल ड्रामिया तो बंद करके, फिल्मा तो बंद करके तफसीर कुरान दी ले आके कर दे। बेटी तू पूरी तफसीर पढ़ ले, मैं तेरी आमीन करवावांगा, तेनू ऐ इनाम देंगा। घर बेटी नू बीवी नू सीरत सहाबियात दियां किताबां दे तोहफे दे। अज रोना है कि हज़रत साहब जवान बेटा गिरबान पकड़ लिया
تو میں پوچھا بابا جی مینوں دسو کہ تسی بیٹے نو قرآن پڑھایا؟ آندا نہیں، قصور میرا ہے، قرآن نے تربیت کرنی سی۔ اگر قرآن نہیں پڑھایا، دنیا کائنات بھی ہر چیز لے کے دے دیتی ہے، تو وہ دا حق ادا نہیں کر سکے۔ حضرت توجہ فرمایا جے، تیسرا انسان ہوئے من نطفت خلقہ فقدر، اپنی اوقات بھول جائے، تینوں تے اللہ نے ایک قطرے تو پیدا کیتے، تیری تخلیق اللہ نے کی ہے، تیرا ایک ایک جوڑ اللہ نے بنایا ہے۔ اگر تکبر آ جائے نا، شیطانی وسوسہ آ جائے، حضرت سول اسپتال الائیڈ اسپتال دی ایمرجنسی جو پہنچے آ جائے، کدی ویکھیا جے بڑے بڑے پلوان اپنے دور دے اج چمچیاں نال پانی دا گھٹ پین تو ترس لے، پانی دا گھٹ اگے نہیں گزر رہا۔ اے بندیا تیری اوقات ہے، تیری حیثیت ہے، پانی دا بل بنائے، اج آکڑیا پھرنا ہے، بندے نو بندہ ہی نہیں جانتا، کدے سر تے آکڑ دا ہے، چند پیسے عہدہ مل جائے، چار بندے سلام کرن لگ جان، اپنی اوقات حیثیت بول جانا ہے۔ فرمایا اللہ آندے نے میں ٹھل دے دینا، کر لے ہے جنہ کو تکبر کرنا ہے، آنا میرے کولی، قیامت والے دن اس بندے واسطے سب تو زیادہ ذلت اور رسوائی ہوئے گی۔ تے احسان کر کے احسان جتلان والا بندہ، آمینہ دے لال علیہ السلام نے فرمایا اس روح زمین تے سب تو بدترین انسان ہوئے جڑا احسان کردا ہے تے بعد اندر احسان جتلا دے۔ اور پانچواں او بد نصیب بندہ جنہوں اللہ رب العالمین نے ہر چیز نہ نوازیا، لیکن اس کے باوجود چند پیسے چند ٹگیاں دی خاطر، یاری دوستی دی خاطر، کسی دے کہن دے خاطر، پتہ ہون دے باوجود جھوٹی گواہی دے دے، جھوٹ دا ساتھ دے دے، محبوب علیہ السلام نے فرمایا بھی بد قسمت بندہ قیامت والے دن آئے گا، اللہ نظر رحمت نہ نہیں دیکھن گے۔ اور آخری بات، چھٹا وہ بندہ ہے جڑا بوڑھا ہے، بڑھاپے اندر آ گیا ہے لیکن زنا نہیں چھڑتا، ضعیف تے زانی ہے، الزانیۃ والزانی فاجلدوا۔ میاں پرسوں بدھ والے دن میں حدیث پڑھی ہے، مدینہ مسجد کے اندر پیغام پہنچایا ہے کہ جڑا بندہ زانی ہوئے گا، اللہ رب العالمین قیامت والے دن ایک تندور نما کمرہ ہوئے گا، چھوٹا جنہ منہ ہوئے گا، جدے اندر انہوں اللہ داخل کرے گا، جہنم دے اگ دیاں لپیٹاں اٹھا اٹھا کے سجے کھبے پٹک دیاں ہونگیاں، برہنہ حالت مرد ہونگے، عورتاں ہونگی۔ اللہ دی قسم ہے جڑا سوشل میڈیا دا وار ہویا نا امت مسلمہ تے، سب نالوں زیادہ بڑا فتنہ اور خطرناک ہوا۔ کراچی دا واقعہ جام دے ہو، سکا بیٹا ماں نال زنا کردا رہا، نشے دی دوائی دودھ دے اندر مکس کر کے پلا کے۔ چنگ دا واقعہ جام دے ہو، بلکہ فیصلہ آباد دا کیس میرے کو لایا، میں ممبر رسول تے کھڑا ہو کے بات کرنا، ایک ایک حرف این سچا ہے۔ اللہ دی قسم بیٹی رو پئی، کر جاندی نہیں، گھروں نکل گئی ہے۔ پوچھیا گل کی ہے، کہندی قاری صاحب سائیڈ تے ہو پھر دساں گی۔ پوچھیا گل کی ہے، کہندی میرے ماں نو مریا پتہ نہیں کنے سال ہو گئے، میرا باپ رات نو میرے نال زنا کردا، سکا باپ۔ انسان جانور نالوں بدتر ہو گیا، وجہ کی ہے ومن اعرض عن ذکری، اللہ دے قرآن نو چھوڑے ہے، دین نو چھوڑے ہے، اسلام نو چھوڑے ہے۔ اور لوگو اللہ کو ڈر جاؤ، صحابہ کیجئے قرآن والا چاہو۔
جنہیں زندگی جو قرآن نہیں پڑھیا جڑ جاؤ. رمضان آ رہا ہے، بہار آ رہی ہے، اللہ دے قرآن تفسیراں لے آ کے گھر رکھو، گھر دا ماحول بناؤ کہ صبح اٹھ کے میں بھی سبق پڑھاں گا، تسی سارے پڑھو، ایک دوسرے نو سناؤ. حضرت قاری صاحب نہ رابطے چ رہو، قاری صاحب کو سبق لے کے جاؤ، اپنے گھر دے اندر پڑھاؤ. اللہ دے کولو دعا ہے کہ اللہ رب العالمین چھوٹے تو چھوٹے گناہ تو بچن دی توفیق عطا فرمائے. آخری دفعہ ایک حاکم جے، دوسرا دیوس جے، تیسرا متکبرہ جے، چوتھا احسان کر کے احسان چتلان والا، پنجواں جھوٹھی گواہی دین والا، جھوٹ دا ساتھ دین والا، چھٹا بوڑھا ضعیف ہوئے زانی. اللہ قیامت والے دن نظر رحمت نال نہیں ویکھن گے، گناہاں تو پاک نہیں کرن گے، جہنم دا ایندھن بنا دیں گے. اللہ کو دعا ہے کہ اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین.